بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستاں نوں۔ اج دی اس بیٹھک وچ اسیں خوش آمدید کہواں گے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ دوستو، ساڈے چینل دی ٹیم اس وقت موجود ہے پنڈ سکھوال دے وچ، جیہڑا کہ بالکل ہی نال دے اور سرجن گڑھ نال ہی واقع ہے۔ ساڈی ویڈیو نوں اج رونق بخشن گے چاچا محمد علی، جنہاں دا پرانا پنڈ جیہڑا اوہ ریاست جموں کشمیر دے وچ بلارے چک سی۔ اس بلارے چک نوں جیہڑی تحصیل لگدی سی اوہ نواں شہر سی اور ضلع ایہناں دا سی جموں۔ تے آؤ فیر چاچے ہوراں نال گپ شپ لائیے اور ایہناں نال ایہناں دی پرانی یاداں جیہڑیاں نیں اوہ تازہ کریے اور ایہناں دی یاد دے ورقے پھولیے۔ چاچو، کی ناں جے اپنا؟ محمد علی۔ محمد علی۔ تے والد صاحب دا کی ناں جے؟ جمعدار۔ جمعدار۔ تے جیہڑے اوہناں دے والد صاحب سن، اوہناں دا ناں کی؟ امام دین۔ امام دین۔ ہاں جی۔ اس وقت اسیں کتھے بیٹھے جے، کیہڑے پنڈ چ بیٹھے جے؟ سپوال۔ سپوال۔ اس سپوال دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ جے؟ نکھنال، گنڈیال، سوجن۔ ٹھیک ہے۔ نوگراں، کرتال۔ ٹھیک ہے۔ بگھیاڑی، ایہہ ساڈے ایہہ سارے یعنی کہ سرکل چ پنڈ نیں تہاڈے؟ ایہہ ساڈے دوالے پنڈ ساڈے۔ ٹھیک ہے۔ تے ایہنوں تحصیل کیہڑی لگدی جے؟ ایہنوں تحصیل لگدی ہے پسرور۔ پسرور۔ تے ضلع؟ ضلع سیالکوٹ۔ ضلع سیالکوٹ۔ اچھا، تے دسو ذرا سانوں کہ ایتھوں دے بشندے ہو کہ اودھروں آئے دے ہو؟ اسیں اودھروں آئے، ریاستی مہاجن۔ اچھا، اودھروں آئے دے ہو۔ تے اودھر کیہڑا پنڈ ہا جے؟ بلارے چک۔ بلارے چک۔ اس بلارے چک دے جیہڑے آلے دوالے پنڈ سن، اوہناں دا ناں لوو ہاں ذرا۔ اوہناں دا مینوں ایڈریس بھل گیا، آنند پور، کھوڑ۔ ہاں ہاں، کھوڑ سلہری۔ جیلڑا۔ جیلڑا، جنڈیالے۔ ایہہ پنڈ ہے لاگے لاگے، ایہناں دا مینوں پتہ۔ ٹھیک ہے۔ ایہدے لاگے لاگے۔ نہیں کہ تہاڈے پنڈ توں جیہڑے رستے جاندے سن، اوہ ایہناں پنڈاں نوں جاندے؟ ساڈے پنڈ دے دوالے دوالے پنڈ آ۔ ٹھیک ہے۔ آنند پور، کھوڑ، جیلڑا۔ جیلڑا۔ ایہہ ایہناں بڑا مینوں پتہ۔ تے کیہڑی تحصیل لگدی سی؟ نواں شہر۔ نواں شہر۔ تے ضلع فیر تہاڈا جموں سی، ہیں؟ ضلع جموں تے تحصیل نواں شہر۔ اچھا، تے دسو سانوں کہ یاد ہے کہ تہاڈے پنڈ، تہاڈا گھر سی جیہڑا، جی جی۔ اس پنڈ بلارے چک دے وچ، جی جی۔ اوہدے دوالے دوالے تہاڈے گوانڈھی کون سن؟ اوہ نہ کوئی۔ نہیں ذہن چ آئی کہ اک پاکستان بن گیا، اک انڈیا بن گیا، دو ملک بن گئے۔ اوہ اس طرح پتہ چلیا سانوں کہ ساڈا مائی باپ جیہڑے سی، اوہناں نوں کہن لگے بھئی ایہہ جیہڑا ایہہ ملک نوں الگ الگ ہونے۔ اچھا۔ تے ساڈی جیہڑی مائی سی، سانوں لے کے، ایہہ نکھنال دی سی اوہ، ساڈی ماں۔ اوہ لے کے اپنے بھراواں کول آ گئی سانوں۔ نانکے اپنے؟ نانکے، سانوں نانکے لے کے آ گئی۔ پہلے ہی آ گئی، یعنی کہ؟ پہلے آ گئی۔ رولے توں؟ رولے توں پہلے نکل آئی لے کے۔ اچھا، ٹھیک ہے۔ تے آن لگا یعنی کہ تسیں بالکل سکون نال آ گئے ہو، کوئی؟ اوہ اسیں بالکل سکون نال آئے۔ تے سامان وغیرہ وی نال لے کے آئے؟ کوئی چیز نہیں۔ سارا سامان اوتھے رہ گیا؟ سب کچھ رہ گیا۔ تے کنی کو زمین سی باپو کول اوتھے؟ زمین تے میرے کول 8 کلے سی۔ 8 کلے اودھر ہے سی زمین تہاڈی؟ ہاں جی، 8 کلے۔ ماشاءاللہ۔ ایدھر آ کے کنی کو ملی؟ ایدھر تے اسیں 9 کلے کرائی سی پلاٹ۔ ایدھر 9 کلے ہو گئی۔ ہاں جی۔ اچھا، تے دسو سانوں کہ کوئی پنڈ وچ گھٹ ودھ ہوئی ہوئے اوتھے؟ اوہدا کوئی خبر نہیں۔ تہاڈا جیہڑا پرانا پنڈ سی نا، جیہڑا دسیا تسیں بلارے چک۔ بلارے چک۔ اوتھوں دے وی ایہہ سانوں ایہہ سارے لوک دیکھ رہے نیں، ساڈی گل بات سن رہے نیں۔ جی جی۔ تے اوہناں نوں کوئی تسیں میسج وغیرہ دینا ہوئے، کوئی پیغام دینا ہوئے، کوئی دعا سلام کرنی ہوئے تے کر لو۔ چلو، اسیں تے دعا کرنے آں بھئی ہسدے بسدے رہیے، خوشحال رہیے۔ ٹھیک ہے۔ تے چاچو، پنڈ چ کھوہ کنے کو سن؟ کھوہ اک دا مینوں پتہ۔ اوہ کیہدے ناں توں مشہور سی اوہ؟ اوہ ساڈا پیو جیہڑا جمعدار ہے نا، ہاں۔ اوہدے ناں، اوہناں ناں تے مشہور، ساڈا دادا ساڈا جیہڑا۔ دادے دا ناں جمعدار سی؟ نہیں، پیو دا ناں جمعدار سی، دادے دا ناں نہیں، امام دین۔ امام دین۔ امام دین۔ امام دین دا کھوہ سی یعنی مشہور۔ امام دین دا کھوہ۔ تے پنڈ چ باغ ہے سی کوئی؟ نہیں، باغ شاغ دا کوئی نہیں، امباں دے بوٹے ساڈے بوہے چ آ۔ اوہ وی ایہہ تہاڈے بوہے چ آ؟ ساڈے بوہے چ۔ ٹھیک ہے۔ تے کوئی دائرہ پنڈ چ، کوئی کھوہ، کوئی پنڈ چ چھپڑ وغیرہ کوئی؟ ایہہ کوئی نہیں سی، نہر وگدی ساڈے بوہے دے اگے دی۔ نہیں کہ نہری نہر دا سوآ لگدا سی۔ نہر دا سوآ لگدا سی۔ فیر تے منجی وغیرہ وی ہوندی ہوئے گی؟ بیبا۔ اس وقت 47 توں پہلے ایدھر منجی نہیں سی ہوندی؟ نہیں، اودھر بڑی ہوندی۔ اودھر بڑی منجی ہوندی سی۔ ٹھیک ہے۔ تے منجی توں علاوہ کیہڑی کیہڑی فصل ہوندی سی؟ منجی، کنک، کماد۔ ٹھیک ہے۔ عام تاں سارے فصل تے ماہیں چھوٹے چھوٹے فصل۔ کنیاں کو چوگاں رکھیاں ہن باپو نے؟ باپو دے بھرا چار پنج بھرا ہن تے باقی ملازم سن۔ ایہہ پنڈ کلا ہی، اک ہی چوگ رکھی۔ اک ہی چوگ رکھی۔ تے کوئی یاد ہے کہ چوگ ڈھگیاں دا رنگ کس طرح؟ نہیں کوئی۔ نہیں یاد۔ تے ایدھر آ کے فیر تہاڈی شادی کتھے ہوئی؟ نکھنال۔ نکھنال ہی شادی ہوئی سی۔ جی جی۔ کنی کو عمر سی تہاڈی جدوں شادی ہوئی؟ میں جی 19 کو سالاں دا۔ 19 سالاں دے؟ جی جی۔ چاچو، کنی کو برات گئی تہاڈی؟ برات اسیں گئے ہاں کوئی 50 کو بندے۔ 50 کو بندے گئے سن۔ جی۔ تے پہلے تے رواج سی نا کہ برات جیہڑی رات رہندی سی؟ نہیں، ایتھے رات نہیں کہ لاگے جگہ نا، ایتھے نہ پنڈ کے رہندے ہن، ایتھے نانکے رہندے ہن، اوتھے برات گھر دے وچ گئی۔ اچھا، یعنی کہ اوہ ساتھ دیہاڑی چ واپس اوسے پنڈ چ گئی؟ اوسے پنڈ چ رہندے، اوتھے برات گئی۔ تے کوئی یاد ہوئے کہ کی کھلایا سی برات نوں اوہناں نے، سوہریاں نے؟ برات نوں عام مٹھے چول۔ ہاں۔ تے ایہو جیہی میں دال شال نال پکاندے، گوشت گاشت گھٹ پکاندے۔ گوشت دا رواج۔ جلیبیاں جلوبیاں بنا، نال چاہ شاہ دینی۔ اچھا اچھا۔ ہاں۔ چاہ جلیبی؟ ہاں جی۔ تے نال چاول؟ چاول۔ تے نال دال؟ جی۔ تریے نہیں بناندے پہلے؟ نہیں نہیں، اوہ میرے وقت دی۔ اوہ یعنی کہ پہلاں بندے ہوندے سی۔ ٹھیک ہے۔ چاچو، اللہ پاک تہانوں خوش رکھے، سانوں بڑی خوشی ہوئی اے کہ تہانوں اینی عمر دے وچ وی اللہ پاک نے تہانوں صحت مند رکھیا اے۔ جی، جی۔ اور اللہ پاک دے اگے اسیں دعا کراں گے کہ ہمیشہ اللہ پاک تہانوں صحت مند رکھے۔ ہاں، بالکل۔ تے بہت شکریہ، مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہسدے وسدے رہو جی، السلام علیکم۔ ہاں۔